السلام علیکم فرینڈز، میں ہاں وحید عباس تے تہاڈے لئی لے کے آیا اج نئی ویڈیو۔ امید ہے دوستو تسی سارے ٹھیک ہووو گے۔ تے دوستو، ایہہ جیہڑا نا اج پانی ہی پانی ہو گیا ہر پاسے، تے شام the time ہے، سورج جیہڑا نا بالکل ڈب گیا۔ تے ایہہ ویکھو، ساڈے پنڈ دے دوالے پانی ہی پانی جے۔ ایہہ توڑ ویکھو، نتاں تک، راجپورے تک، اوہ سڑک تک، اوہ سڑک تے ویکھیا گڈیاں چلدیاں پیاں، اوتھوں تک پانی ہی نظر آ رہیا۔ تے ایہہ شٹالا وی جیہڑا نا بڑا خراب ہویا۔ ایس علاقے دے وچ جیہڑا نا تقریباً جیہڑا نا ادھے پنڈ دا شٹالا جیہڑا نا خراب ہو گیا ایہہ پانی دی وجہ نال۔ تے ایہہ توڑ راجپورے توں لے کے نتاں سیر تک پانی پانی جے۔ ایہہ درختاں دے وچوں ویکھو، تہانوں دسنے آں، ویکھو باغ توں پرلی سائیڈ تے وی پانی پانی۔ ایہہ ہن جیہڑا نا سول وی ترن لگ پیا۔ ایہہ ہولی ہولی جیہڑا نا ترن لگ پیا سارا ہی سول۔ ایہہ تہانوں آواز آندی ہوئے گی شونکر پانی دی، بڑی تیزی نال جیہڑا نا پلیاں چلدیاں پیاں نیں۔ یار، بیک کیمرہ کتھے چلدا میرا؟ ایہہ ویکھو، ایہہ ساریاں پلیاں تردیاں پیاں جی۔ ایہہ موٹر سائیکل آندیاں نیں پنڈ نوں، اگے وی پانی پانی جے۔ تے ملنے آں فیر دوستو نیکسٹ ویڈیو دے وچ۔ اودوں تک دوستو تسی اپنا خیال رکھنا ہے۔ Thanks for watching دوستو، اللہ حافظ۔